سونے دے یاراں دی یاری کمالے مدنی دے یاراں دی یاری کمالے جگ تے نہ مل دی جس دی مثالے آقا دے یاراں مدنی دے یاراں چربی جو پگھلی کولے بھی بجھ گئے کھا کھا کے مارا پنڈے بھی سج گئے کھا کھا کے مارا پنڈے بھی سج گئے کافر سی ظالم ظلماں چ رج گئے کافر سی ظالم ظلماں چ رج گئے پھر بھی نہ کلمہ چھڈیا بلالے آقا دے یاراں مدنی دے یاراں دی یاری کمالے سونے دے یاراں فرمایا ایمان انجدہ لے کے آنا ہے اگر توڑا ایمان انجدہ ہے مبارک بات دے مستحق ہو اوے ایمان انجدہ لے آنا ہے تینوں کٹ دیتا جائے جلا دیتا جائے راکھ بنا دیتا جائے مگر تو کہیں سم استقاموں میں استقامت اختیار کی تھی میرا رب ایک کے خاتم النبیین پیغمبر ایک کے رب دی وحدانیت ایمان ہوئے نبی پاک دی نبوت ختم نبوت تے ایمان ہوئے اللہ دے سچے نبیاں تے ایمان ہوئے آسمان تو نازل کردہ کتاباں تے ایمان ہوئے اللہ دے نوری فرشتیاں تے ایمان ہوئے قیامت دے دن تے ایمان ہوئے اپنی تقدیر تے ایمان ہوئے اللہ اکبر تے پھر پختہ ہوئے ایمان کامل ہوئے پھر رب نو پسند تے اگلی گل سنیا جے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافہ اللہ فرمان دینے ایمان والے ہو پورے دے پورے اسلام میں داخل ہو جو پورے دے پورے اسلام میں اللہ اکبر کی مانا یعنی سر دے وانا تو لے کے پیران دے نخنا تک پورے دے پورے اسلام میں داخل ہو جو اللہ اکبر دا مانا میں تنو سادے لفظاں اندر سمجھا ماں یعنی حضرات محترم اسلام میں چد یعنی پورے دے پورے داخل ہونا ہے اسی کہنا جی ادھا کون داخل ہویا جیڑا اپنی طبیعت دے مطابق کئیاں گلاں مان لیندا ہے طبیعت دے خلاف کئیاں گلاں نو چھڈ دیندا ہے اے ایمان تے نہیں نا ادھا دین مان لیا تے ادھے نو کانڈ کر چھڈی ایک آدھا ایمان ہے اللہ اکبر اخے جی اے گل ٹھیک سمجھ آندی ہے اے گل سمجھ چ نہیں پی آندی ایمان ہے نہیں ایمان تے وے سمعنا واتانا سن لیا تے ایمان نہیں آیا ایمان تے وے مصبر کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمان محمد ہو صلی اللہ علیہ وسلم ادھر گردن جھکائی ہو ایمان اس چیز دا نام ہے اے تین ایمان نہ ہے ویکھو نا رمضان دا مہینہ آیا نمازاں شروع ہو گئیاں قیام شروع ہو گئے صدقہ شروع ہو گیا نفل شروع ہو گئے ذکر و اذکار شروع ہو گئے تلاوت قرآن شروع ہوگی رمضان دا مہینہ جائے گا تلاوت بھی ختم ہو جائے گی نمازاں بھی چلیاں جان گیاں صدقہ بھی بند ہو جائے گا نیکیاں دے کام ختم ہے کی بنیا رمضان ٹر گیا او پائی رمضان گیا ایمان تے نہیں گیا کہ ایمان بھی نالے گیا رمضان دے